گھٹ لوک ہوندے نیں جیہڑے ایہہ لاہ چڑھا ویہندے نیں، اونچ نیچ ویہندے نیں۔ بابا جی احسان اللہ وڑائچ دوائی لے کے نکلے نیں نا، تے اوہ جیہڑی فیمیل سٹاف سی، اوہدے کول اک بچہ وی سی چھوٹا جیہا، کوئی سال ڈیڑھ دا۔ ہاں جی۔ پوری دنیا دے وچ اوہناں نوں سنن والے، اوہناں نوں چاہن والے بہت زیادہ نیں۔ میں اوہناں نوں ایہہ کہنا کہ حاجی صاحب، تہاڈا چوہدری احسان اللہ وڑائچ دے بارے چ کی خیال اے؟ مریض توں زیادہ میں انسان ساں، ٹھیک اے، مینوں ورتن ورتان دا پتہ اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جس طرح تہانوں پتہ اے کہ چوہدری احسان اللہ وڑائچ پچھلے دنوں اس دنیا نوں چھڈ کے چلے گئے۔ ساڈے کالے کی منڈی ضلع حافظ آباد دے وچ وی بہت زیادہ لوک ایسے نیں جیہڑے اوہناں نوں سندے سن تے ہجے وی اوہناں دیاں ویڈیو سندے نیں۔ میرے نال حاجی فلک شیر صاحب بیٹھے نیں۔ میں اوہناں نوں ایہہ کہنا کہ حاجی صاحب، تہاڈا چوہدری احسان اللہ وڑائچ دے بارے چ کی خیال اے؟ اوہ بہت اچھا پڑھدے سن، اوہناں دے بارے بہت لوکی سندے سن، بہت اچھے، وڑائچ صاحب اچھے سن۔ جی، تسی ایہہ دسو نا کہ جیہڑا میاں محمد بخش رحمت اللہ علیہ دا کلام، تسی زیادہ اوہی سندے سو؟ اوہی سندے سن۔ عشاء توں بعد کافی لوک اکٹھے ہوندے سن۔ تہانوں پتہ اے، حقہ ایسی چیز اے کہ جتھے ہووے اوتھے اوہدے چھیکے وی تے کئی ویسے ہی اوتھے آ کے اس ڈیرے چ بہہ جاندے نیں۔ تے جدوں وی ایہہ محفل ہونی، اسی بابا جی احسان اللہ وڑائچ دا کلام سننا موبائل تے۔ تے ہن اوہ اس دنیا توں چلے گئے نیں، تے ہن تے اسی اوہناں نوں یاد ہی کر سکنے آں، اوہناں دا پڑھیا کلام جیہڑا اے اوہ اسی سن سکنے آں۔ اج حاجی صاحب، میں تہاڈے نال اوہناں دا اک واقعہ شیئر کرنا واں۔ سیالکوٹ اوہناں جانا سی، کیونکہ اوہ شوگر دے وی مریض سن، دمے دے وی مریض سن، تے فیر دل دا وی اوہناں نوں مسئلہ سی۔ فیر وی حاجی صاحب، اینا اچھا اوہ کلام پڑھدے سن، اینے اعتماد نال کلام پڑھدے سن، اینی اچھی آواز اللہ نے اوہناں نوں دتی سی۔ اس بندے نوں نہیں سی نا پتہ کہ اوہناں نوں ایہہ تن بیماریاں نیں۔ اوہ اندازہ ہی نہیں سی لاندا کہ ایہہ بیمار بندہ پڑھ رہیا اے۔ بہت اچھا اے۔ جی، میرا اوہناں نال رابطہ تقریباً روز ہوندا سی۔ مینوں دسدے رہندے سن کہ اج اسی کتے پروگرام اے، یا جدوں کسے پروگرام توں آؤنا، فیر دسنا کہ اسی کیہڑا کلام پڑھیا اے، کیہڑے کیہڑے لوک اوتھے سنن والے سن، ذوق والے کیہڑے سن، اچھا پروگرام ہویا اے یا نارمل ہویا اے، ایہہ سارا دسدے سن۔ مینوں فون کر کے آہندے نیں کہ یار، مینوں نا شوگر دا کسے بندے نے دسیا اے کہ سیالکوٹ دے وچ کوئی ہاسپٹل اے، شوگر دا علاج بڑا اچھا اے، کئی لوک اوتھوں جیہڑا اے نا ساڈے پنڈاں دے تے ارد گرد دے جانن والے اوتھوں صحت یاب ہوئے نیں۔ مینوں کہندے نیں کہ یار، میں اوتھے جانا اے۔ میں کہیا کہ بابا جی، اس طرح کرو کہ مینوں تسی اوہناں the address دے دیو، ہاسپٹل the address دے دیو۔ مقصد میرا حاجی صاحب ایہہ سی کہ کیونکہ سیالکوٹ دے وچ وی ساڈے محکمے دے کجھ آفیسر میرے نیں، میں اوہناں نوں فون کیتا، میں کہیا جی اس اس طرح میرے مہمان آؤنے نیں، تسی اینا کرنا کہ کسے ماتحت نوں بھیج کے اوتھے پہلے پرچی بنوا دینا، تاکہ اوہناں نوں لین چ نہ لگنا پوے۔ ہاں جی، مقصد ایہہ کہ اوہناں نے اینی دور توں جانا سی، اوہ جلال پور جٹاں توں۔ تے میں کہیا جدوں آؤن نا اوتھے، تے پہلے اوہناں دے نام دی پرچی بن گئی ہووے تے تاکہ ڈاکٹر کول جلدی ٹائم مل جائے۔ قصہ مختصر ایہہ وے، بابا جی احسان اللہ وڑائچ اوتھے چلے گئے۔ میرے سٹاف دے دو تن لوک جیہڑے نیں نا، جیہڑا سینٹر قریب سی اوتھے، اوہ اوتھے چلے گئے تے اوہناں نے پرچی وغیرہ بنوائی۔ بابا جی احسان اللہ وڑائچ دوائی لے کے نکلے نیں نا، تے اوہ جیہڑی فیمیل سٹاف سی، اوہدے کول اک بچہ وی سی چھوٹا جیہا، کوئی سال ڈیڑھ دا۔ ہاں جی۔ اس بندے دا اخلاق ویکھو کہ اوہناں نے اس بچے نوں اچھی خاصی رقم اوہ دین دی کوشش کیتی اے۔ ہن ظاہر اے، ہن ساڈا سٹاف سی، اوہ نہیں سی لے رہیا کہ نہیں جی، سانوں مطلب اے ساڈے افسراں نے جیہڑی ذمہ داری لائی سی، اوہ صرف اک پرچی بنوان دی سی۔ تے تسی ایہہ بچے نوں پیسے دے رہے او، اسی نہیں لے سکدے۔ خیر، اوہناں دے انکار دے باوجود بابا جی احسان اللہ وڑائچ نے زبردستی اوہناں نوں حاجی صاحب پیسے دے دتے۔ اوہناں نے کال کیتی کہ سر، اس اس طرح جیہڑے تہاڈے مہمان سانوں زبردستی اینے پیسے ساڈے بچے نوں دے گئے نیں، حالانکہ اسی اینی ضد کیتی اے کہ ساڈے کولوں تسی پہلے پانی پیوو، فیر اسی کھانے دا وی اوہناں نوں کہیا اے، لیکن ساڈے کولوں اوہناں کوئی شے نہیں کھادی، نہ کوئی شے پیتی اے، لیکن الٹا اوہ ساڈے بچے نوں اینے پیسے دے کے گئے نیں۔ میں سٹاف نوں کہیا سی کہ تسی پانی وی پیانا اے، چاہ وی پیانی اے، اگر لیٹ ہو جاندا اے، کھانے the time ہوندا، اوہ وی کھوانا اے۔ لیکن سٹاف کہندا جی اوہ اس سائیڈ تے آئے ہی نہیں۔ اوہناں نے بالکل کہیا کہ اوہناں اپنی خدمت نہیں کرائی۔ ہاں جی، خدمت نہیں کرائی، الٹا اوہناں نوں پیسے دے کے چلے گئے۔ ہن جدوں مینوں پتہ لگا، میں فون کیتا، میں آکھیا بابا جی، میرا مقصد صرف ایہہ سی کہ تہاڈے واسطے آسانی پیدا ہو جائے۔ تے آہندے نیں، نہیں نہیں اعجاز، گل ایہہ وے کہ میں مریض بن کے گیا ساں ڈاکٹر کول۔ اگر تے اوہ سٹاف کلا ہوندا فیر ہور گل سی۔ ہن اوہناں دا بچہ نال سی چھوٹا جیہا۔ مریض توں زیادہ میں انسان ساں، ٹھیک اے، مینوں ورتن ورتان دا پتہ اے۔ خیر، میں چپ ہو گیا۔ تے گل کرن دا مقصد صرف ایہہ وے کہ اللہ تعالیٰ نے اوس بندے نوں نہ صرف اک اچھی آواز دتی سی، بڑا اچھا اخلاق دا اوہ مالک سی۔ گھٹ لوک ہوندے نیں جیہڑے ایہہ لاہ چڑھا ویہندے نیں، اونچ نیچ ویہندے نیں، ورتن ورتان دا جنہاں نوں پتہ ہوندا اے۔ حالانکہ اکثر بندے تے ایسے ہی ہوندے نیں کہ جیہڑے کہندے نیں کہ جی کہ آئے ہو تے لے کے کی آئے ہو، تے اگر جا رہے ہو تے تسی سانوں دے کے کی جا رہے ہو۔ اللہ تعالیٰ اوہناں دی مغفرت فرماوے۔ ناظرین، بابا جی احسان اللہ وڑائچ دے بارے چ اج میں تہانوں اک ہور واقعہ سنایا تے ایسے طرح میں تہانوں اوہناں دے اخلاق، پیار دے بارے چ دسدا رہواں گا۔ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔